عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم جنیا آمنا نے کدا لال سونا پتر جگ وچ انج کسے بھی مائی دا نہیں پیتا شیر حلیمہ دا علم ہویا ایڈا مرتبہ کسے بھی دائی دا نہیں دن دی لوریاں شیماں محبتاں تیں ڈٹا پیار انج بین رضائی دا نہیں مکی ویر اتے میں دے مر مکی ایڈا چاہ مینو سکے پائی دا نہیں اینو ویکھیاں کلیجڑے ٹھنڈ پیندی پاویں جمیا اے میری مائی دا نہیں میں سونے محمد تو جا صدقے اچھی پڑھو صلی اللہ پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم میں سونے محمد تو جا صدقے ایدے بنا ان جٹ لنگائی دا نہیں اللہ کریم دی جتنی بھی تعریف کی جائے تھوڑی علی کل شیء قدیر فعال لما یرید اس کی ذات هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شیء علیم اس کی شان بے شمار اور لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام کائنات رحمت کائنات سرور کائنات فخر کائنات محبوب کائنات سید ولد آدم سید العرب والعجم رہبر کامل مرشد کامل سید البشر خیر البشر مخبر صادق نور الہدا میرے اور کسان پیر و مرشد سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ مقدس بابرکت ہستی واسطے حضرات اج دا اے عظیم الشان جلسہ عام الحمدللہ علماء کرام دی حاضری اور سامعین دی تشریف آوری دی حوالے نال کامیاب اور کامران مبارکباد دے حقدار ہو تسا احباب کے اس گئے گزرے معاشرے دے اندر اللہ کریم نے سانو ایک دینی روحانی بابرکت محفل اور مجلس اس گئے گزرے دور دے اندر نصیب کیتی دعا فرماؤ
آج دے جلسے دا انتظام و اہتمام فرمانے والے جلسے دے سارے منتظمین دیاں اللہ کریم محنتاں محبتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو پہلے جماعت دے نوجوان اور ابھرتے ہوئے خطیب اور شاعر توحید و سنت محترم جناب حافظ فداء الرحمان طیب صاحب احباب کے سامنے حمد باری تعالی اور نعت رسول مقبول پیش فرما رہے سن۔ میرے تو متصل بات شیر پنجاب خطیب اسلام خطیب ہر دل عزیز علاقے دی پہچان حضرت مولانا حافظ محمد یوسف صاحب سروری جو کہ الحمدللہ تشریف لیا چکے نے، انہاں دا بڑا ہی جاندار اور شاندار خطاب عالی شان ہونے والا ہے۔ احباب ہماتن گوش ہو کے دل جمی نال تشریف رکھو، انشاءاللہ تعالی دنیا اندر بھی پیدا ہوئے گا، آخرت اندر بھی پیدا ہوئے گا۔ چند باتاں کتاب و سنت دی روشنی اندر احباب دے گوش گزار کرنا چاہنا۔ میں تواڈے سامنے قرآن پاک دے جس مقام نو تلاوت کیتا ہے، اللہ کریم نے انہاں مقدس کلمات دے اندر رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک بڑی پاکیزہ سوچ اور آپ دی فکر دا ذکر خیر فرمایا ہے۔ حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہمیشہ اس بات دی فکر لگی رہندی سی، ہمیشہ اس بات دی چنتا لگی رہندی سی، یا اللہ اے تیری مخلوق کسے نہ کسے طریقے نال تیری جہنم کولوں بچ جائے اور تیری جنت دی حقدار بن جائے۔ سبحان اللہ، کتنی پاکیزہ سوچ ہے، کتنی پاکیزہ فکر ہے، کتنی اعلیٰ فکر ہے۔ آپ اس معاملے اندر اس مسئلے اندر ہر وقت پریشان نے، ہر وقت ہی فکر مند نے، یا اللہ فلانا بندہ جنتی بن جائے، فلانا بندہ جنتی بن جائے، فلانا بندہ جنتی بن جائے۔ اے سوچ اور فکر لے کے ساڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دروازے دروازے تے جا کے دستک دے رہے نے، بیٹھکاں تے ڈیریاں تے گلیاں اندر بازاراں اندر چوکاں اندر چرستیاں اندر جتھے کتے بھی 2 4 5 10 بندے کھڑے بیٹھے نظر آ گئے، سرکار تشریف لے گئے اور لوگاں نو جا کے دعوت توحید و سنت پیش کی تھی، اسلام پیش کیتا، کلمہ پیش کیتا۔ دل دے اندر اے فکر تے سوچ یا اللہ اے بندے تیرے عذاب کولو بچ جان تے تیری رحمت دے مستحق بن جان۔ اللہ کرے اس محبوب پیغمبر دی امت دے جڑے علماء نے، اللہ علماء حق نو بھی یہی سوچ تے فکر نصیب کر دے۔ ساڈا حال تے فلانا بندہ بھی کافر ہے، فلانا بھی کافر ہے، فلانا بھی کافر ہے، فلانا بھی جہنمی ہے، فلانا بھی دوزخی ہے، فلانا بھی دوزخی ہے، فلانا بھی جہنمی ہے، فلانا بھی کافر ہے۔ سانو تے سوائے اس تو ہور گل ہی کوئی نہیں نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم کسے بندے نو جہنم وال جاندیا ویکھ کے خوش نہیں ہوندے، بلکہ محبوب پریشان ہو جاندے، دعا کر دے یا اللہ اے تیرا بندہ تیری جنت دا حقدار بن جائے۔ کتنی پاکیزہ سوچ ہے، کتنی اعلیٰ سیرت ہے،
کتنا پیارا اخلاق کردار محبوب دا صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. اسی بات نو اللہ کریم نے اپنے قرآن اندر بیان فرمایا ہے. رب نے ساڈے نبی دیاں صفتاں، ساڈے محبوب دیاں تعریفاں اپنے قرآن اندر فرمائیاں نے. اعوذ باللہ من الشیطان الرجیم. لقد جاءكم رسول من انفسكم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. اللہ فرماندے نے لوگوں میرے محبوب پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم ہر وقت اس بات دی چنتا لگی ہے، ہر وقت اس بات دی فکر لگی ہے یا اللہ ساری دنیا دے لوگ جنتی بن جان، ساری دنیا دے لوگ اللہ تیری رحمت دے حقدار بن جان، اللہ تیری جنت دے حقدار بن جان. میرے عزیز دوستو بزرگوں، قرآن پاک دی تعلیم تے غور کرنا اور سونے پیغمبر دے اخلاق کردار تے غور کرنا. اللہ دے پیارے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہو صلی اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. میرے عزیز دوستو بزرگوں، آپ دی دلی خواہش ہے کہ یا اللہ ساری دنیا دے یہودی جنتی بن جان، یا اللہ ساری دنیا دے کافر جنتی بن جان، یا اللہ ساری دنیا دے عیسائی جنتی بن جان، یا اللہ ساری دنیا دے ہندو تے سکھ تے کمیونسٹ تے غیر مسلم اللہ کلمہ پڑھ کے مسلمان بن جان، اللہ تیری جنت دے، اللہ تیری رحمت دے حقدار بن جان. میرے عزیز دوستو بزرگوں، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کسے بندے نو بھی جہنم وچ جاندیاں ویکھ کے کدی بھی خوش نہیں ہوندے. اللہ دا قرآن کی کہندا ہے حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. میرے عزیز دوستو بزرگوں، مسلم شریف دے اندر حدیث موجود ہے. ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے قرآن پاک دیاں دو آیتاں تلاوت کیتیاں نے. صحیح مسلم شریف دے اندر لمبی حدیث موجود ہے. اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے دو قرآن دیاں آیتاں پڑھیاں. آپ 13ویں سپارے وچوں سورۃ ابراہیم دی آیت مبارکہ پڑھدے نے. آقا فرماندے نے ربی انہن اضللن کثیر من الناس فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنک غفور رحیم. ایک 7ویں سپارے دے وچوں اللہ دے پیارے پیغمبر نے آیت کریمہ پڑھی. آقا فرماندے نے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. قرآن پاک دیاں دو آیتاں تلاوت کیتیاں نے. اللہ دے پیارے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرفع یدیہ، انج کر کے ساڈے پیغمبر نے اپنے ہتھاں مبارکاں نو چکیا. آقا فرماندے نے اللہم امتی اللہم امتی وبقا
یا اللہ میری امت، یا اللہ میری امت، نالے امتی امتی فرما رہے نے۔ او سنو ذرا پیار تے محبت دیاں باتاں، نالے امتی امتی فرما رہے نے، نالے ساڈے پیغمبر زارو قطار روئی جا رہے نے، نالے امتی امتی فرما رہے نے، نالے اپنی اکھاں دے وچوں آنسو بہا رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے عزیز دوستو بزرگو، عرش بری تے بلند رب العالمین نے اپنے محبوب دی کیفیت زمین دے ویکھیے، اللہ کریم نے آواز ماری، رب العالمین فرماندے نے یا جبریل، جی رب جلیل کی حکم ہے، اللہ فرماندے نے فَاذْهَبْ إِلَى مُحَمَّدٍ فَاسْأَلْهُ مَا يُبْكِيكَ۔ اے میرے پیارے جبریل، جلدی کرو جلدی کرو، میرا محبوب زمین تے پریشان ہے، میرا نبی زمین تے رو رہا ہے، حالانکہ اللہ تے سینے دیاں چھپیاں باتاں جان دے نے، اللہ کریم تے دلاں دے راز جان دے نے۔ میرے اللہ نے میرے پیغمبر دی عظمت نو چار چان لا دیتے، اللہ کریم نے ساڈے پیغمبر دی عزت تے عظمت ودان واسطے حضرت جبریل نوریاں دے سردار نو آواز مار کے آکھیا فَاذْهَبْ إِلَى مُحَمَّدٍ، جبریل جلدی کرو، جبریل جلدی کرو، میرا نبی زمین تے پریشان ہے، فَاسْأَلْهُ مَا يُبْكِيكَ، جاؤ جا کے میرے نبی نو پوچھ کے آؤ، میرے محبوبہ کس بات تو اتنے زیادہ پریشان ہو، کیڑی بات نے تانوں رلا دیتا ہے، کیوں تسی اتنے زیادہ غمگین دے فکر مند ہو، اتنے زیادہ پریشان کیوں رے؟ حدیث پاک اندر واقعہ موجود ہے، حضرت جبریل امین علیہ السلام تشریف لے آئے، میرے پیغمبر دی خدمت عالیہ دے اندر حاضر ہوئے، کہندے سونیا مینوں اللہ پاک نے کلیا ہے، میں پوچھنا چاہنا تسی کس بات تو پریشان جے، کیوں اتنا زیادہ رو رہے جے؟ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے اے جبریل گل سن لے، پہلے نبیاں نے اپنی اپنی امت والوں بریت دا اعلان کر دیتا ہے، پہلے نبیاں نے اپنی اپنی امت والوں بیزاری دا اظہار کر دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، انہوں نے اپنی اپنی قوم دا ہوا اپنی اپنی قوم دے بارے کہہ دیتا ہے، یا اللہ جڑے ساڈے کلمہ پڑھ کے تے مسلمان ہو چکے نے وہ تا ساڈے بن گئے نے، یا اللہ جنہ ساڈی تابعداری نہیں کیتی، اللہ سونے بھاویں انہاں نوں معاف کر دین، بھاویں انہاں نوں عذاب کر دیویں۔ میرے عزیز دوستو بزرگو، آقا فرماندے نے جبریل پہلے نبیاں نے اپنی امتاں والوں بریت دا اعلان کر دیتا ہے، مگر میں اپنی قوم والوں بیزاری دا اظہار نہیں کر سکدا، میں اپنی قوم والوں بریت دا اعلان نہیں کر سکدا۔ گلاں ذرا پیار تے محبت نال سنیا دے، حضرت جبریل نے گلاں باتاں سنیا، اللہ پاک کول واپس چلے جاندے نے، جا کے کہندے نے یا اللہ تیرا نبی تے امت دا غم لے کے بیٹھا ہے، تیرا نبی تے امت دیاں پریشانیاں لے کے بیٹھا ہے، او توجہ کری مسلماناں، میرا تے تیرا محبوب پیغمبر دن رات اللہ پاک دے سامنے تیرے میرے واسطے رو رو کے دعاواں کردا ہے، اللہم امتی اللہم امتی، نبی تے امت امت فرما رہے نے، مگر امت دا کی حال ہے؟ اسی جوانیاں برباد کر لیاں شراباں پی پی گئے، اسی جوانیاں برباد کر لیاں عیاشی بدماشی دے اندر، اسی جوانیاں برباد کر لیاں اللہ اکبر کبیرہ حرام کاریاں دے اندر، رب رسول دی نافرمانی تے بغاوت دے اندر، میرے پیغمبر تے امت امت فرما رہے نے، امت دا حال کیے؟ میرے عزیز دوستو بزرگوں، امت دے اندر سود دا کاروبار عام ہے، امت دے اندر رشوت دا لین دین عام ہے، امت دے اندر ناکام، امت دے اندر حرام تے نجائز کام بہت زیادہ، میرے پیغمبر تے امت دا اتنا احساس کر دینے، مگر امت نے اپنے نبی نال کنی کو وفا کیتی ہے؟ میں تے تسی اپنے اپنے گریبان اندر منہ پا کے ذرا دیکھیے تے صحیح، او یار ساڈا نبی
نبی تے امت امت کہندا ہے اسی اپنے نبی دی تعلیمات تے کنا کو عمل کرنے ہم ساڈیاں اذاناں سنت دے خلاف ساڈیاں نمازاں سنت دے خلاف ساڈیاں غمیاں تے خوشیاں سنت دے خلاف اللہ میری توبہ اللہ کریم کسے نو خوشی دا موقع وکھاوے اسی دوستانہ پالنے اسی کہنے یار سجن بیلی ناراض نہ ہو جان برادری روس کے بوئے تو اٹھ نہ جائے ہاں ہاں سنت دی بغاوت ہندی تے ہو جائے رب رسول دی نافرمانی ہندی تے ہو جائے کوئی گل نہیں برادری دا مسئلہ ہے چاچے مامے پہ رسدے نے پھوپھیاں تے ماسیاں پیاں رسدیاں نے میرے عزیزو دی کامل تے اکمل سیر تاہا دے تاج والا آقا معراج والا تاہا دے تاج والا آقا معراج والا اللہ ودائی شان جی اللہ ودائی شان شیما دے ویر دی اللہ ودائی شان شیما دے ویر دی کامل تے اکمل سیرت بدر منیر دی اچیاں تو اچھی سونی بولی میرے پیر دی کامل تے اکمل سیرت میرے سونے نبی دے کردار دے وار کرنا حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالی عنہ ایک ویلے بیت اللہ دا طواف کر دینے کنا دے اندر روئی رکھ کے کتے میرے کنا دے اندر قرآن دی آواز نہ آ جائے اللہ اکبر کبیرہ اتنیاں قرآن تو دوریاں اور اتنیاں نفرتاں آج ایک ویلا آیا میرے پاک نبی دے مرید بن گئے کلمہ پڑھ کے میرے نبی دے جوڑیاں دیا غلامی اختیار کی دیا سونے نبی دے ہاتھ تے ہاتھ رکھے ہے کی پہ کہندے نے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھیا تے مسلمان بنے کہندے سونے مینوں اسلام دیاں موٹیاں موٹیاں گلاں سکھا دیو مینوں موٹا موٹا دین سکھا دیو میں اپنے قوم قبیلے دے اندر جا کے دعوت و تبلیغ دا کم کرنا چاہنا میں اپنی برادری دے اندر جا کے توحید و سنت دی دعوت دینا چاہنا میرے نبی نے موٹا موٹا اسلام سکھا دیتا نماز روزہ حج زکات دے بارے سمجھا دیتا حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالیٰ عنہ اپنی برادری اندر چلے جاندے نے دوس قبیلے دے اندر جا کے لوگاں نوں دعوت و تبلیغ دا کام پہ کر دینے نعرہ تکبیر اچھی بولو اچھی بولو اچھی بولو نعرہ تکبیر اوے ادھر آلے سیانے بندے نہیں بول دے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف صاحب سروری پیار تے محبت دیاں دو چار باتاں میں صدقے تے قربان جاواں میرے سونے پیغمبر نے حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالیٰ عنہ موٹیاں موٹیاں اسلام دیاں چند باتاں سمجھا دتیاں نے حضرت طفیل رضی اللہ تعالیٰ عنہ اپنی برادری دے اندر جا کے دین دا کام کر دینے دعوت و تبلیغ دا مشن شروع کر دیتا میں صدقے تے قربان جاواں حضرت طفیل لوگاں نوں بازو تبلیغ پہ کر دینے مگر دوست قبیلے والے نے منن تو انکار کر دیتا ہے حضرت طفیل دی دعوت نو اہمیت ہی نہیں دیتی میرے عزیز دوستو بزرگو ایک دن دا واقعہ حضرت طفیل رضی اللہ تعالیٰ عنہ ٹوٹیا جا دل لے کے میرے پاک پیغمبر دی خدمت عالیہ دے اندر آ گئے اللہ اکبر پریشان نے آ کے کہندے محبوب سونیا دوست والیاں نے اللہ پاک دی توحید منن دے انکار کر دیتا ہے اسلام قبول کرن تو انکار کر دیتا ہے انہاں نافرمانی کیتی ہے منن تو انکار کر دیتا ہے حدیث پاک اندر الفاظ نے حضرت طفیل کہندے نے سونیا محبوبہ ان دوسن قد اسد و ابت فادع اللہ علیہا
پیارے نبی جی دوس والے نے منن دا انکار کر دیتا ہے، لہذا تسی انہاں واسطے بد دعا کرو، تہاڈی بھی توہین پہ کر دینے، اور میرے بار میرے نال بھی انہاں بڑا برا سلوک کیتا، میرے نال بھی بد سلوکی کیتی ہے، اسلام دی توہین کیتی ہے، اللہ پاک دی توحید تے تہاڈی رسالت دا اقرار کرن تو انہاں نے راز کیتا ہے، سونیا نبی انہاں واسطے بد دعا کرو، انہاں دا ستیہ ناس ہوئے جنہاں اسلام نہیں منیا، انہاں دا بیڑا غرق ہوئے جنہاں نے توحید و سنت دا اقرار نہیں کیتا۔ حضرت طفیل رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب نو فرما رہے نے تسی انہاں واسطے بد دعاواں کر دے وہ، پر میں صدقے تے قربان جاواں ایک کون ہے، حریص علیکم بالمؤمنین رعوف الرحیم۔ میرے سونے نبی فرمان لگے انج کر کے ہاتھ چکے نے، جتنے لوگ بھی میرے پیغمبر دی مجلس اندر بیٹھے نے انہاں ساریاں نے سمجھیا ہن دوس والیاں واسطے بد دعا ہون لگی ہے، ہن انہاں دا بیڑا غرق ہوئے گا، ہن انہاں دا ستیہ ناس ہوئے گا۔ جد سونے نبی نے ہاتھ چکے تے آقا فرماندے نے او طفیل یار، او میرے پیارے صحابی گل سن لے یار، دوس والیاں واسطے بد دعا چو کرنی ہے، اسی انہاں واسطے ہدایت دی دعا ہی کیوں نہ کر دئیے۔ سبحان اللہ، میرے محبوب نے ہتھاں نو چکے دے فرمایا اللہم اہدی دوسن وآتی بہم، یا اللہ دوس قبیلے والیاں نو ہدایت دا خزانہ نصیب کر دے اور انہاں نو مسلمان بن کے میرے کولے آون دی توفیق دے دے۔ حضرت طفیل دی کنڈ تے تھاپڑا لا کے میرے پاک پیغمبر نے فرمایا طفیل جاؤ جا کے ہن تبلیغ دا کام کرو، پیچھے نبی پاک دیاں دعاواں نے صدقے جاواں حضرت طفیل خوشی خوشی چل پیندے نے، جا کے لوگاں نو دعوت و تبلیغ دا کام کردے نے۔ اللہ دی قسم لوگ جوگ در جوگ دائرہ اسلام دے اندر داخل ہو رہے نے، تڑا تڑ لوگ اللہ اکبر اسلام قبول کر کے میرے پاک نبی دی غلامی اختیار کر رہے نے۔ تھوڑے دنوں دے اندر پورا قبیلہ مسلمان بن گیا۔ ایک دن حضرت طفیل رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دی خدمت اندر آئے، چہرہ ٹمٹما رہے آئے، چہرے تے مسکراہٹے، ہسدے ہسدے میرے سونے نبی دے کول آئے۔ آقا فرماندے نے طفیل دس حالات سازگار بنے کہ نہ بنے؟ حضرت طفیل دی خوشی دی انتہا نہیں، کہندے سونیا نبیہ سارا قبیلہ ہی مسلمان بن گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، محبت کے یوں جس نے وہ دریا بہائے دل ان کا بھی چھینا، جو سر لینے آئے یہ بندہ نوازی کہ جوہر دکھائے کہ خود کھائے جو جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ میں سر کے قربان جاواں، توجہ کری، میرے پاک نبی دا سکا چاچا میرے سونے نبی نال شفقتاں کرن والا، میرے پاک نبی نال محبتاں کرن والا، بڑا پیار کیتا، بڑیاں محبتاں کیتیاں، بڑی ہیلپ کیتی ہے، بڑی فیور کیتی، بڑی سپورٹ کیتی ہے۔ آخری ویلے نے دنیا تو رحلت کر رہا ہے، دنیا تو فوت ہو رہا ہے۔ ابو طالب حضرت علی دے والد نے، میرے نبی دے سکے چچا نے دنیا تو فوت ہو رہے نے۔ میرے سونے نبی نو پتا چلیا، بخاری اندر واقعہ موجود ہے، آقا تشریف لے گئے، میرے سونے نبی نے ابو طالب دی جان نکل دیا میرے پاک نبی نے کلمے دی دعوت دیتی۔ آقا فرماندے نے یا امی قل لا الہ الا اللہ، اے میرے چاچا جی کلمہ پڑھ لو جی مسلمان بن جاؤ، قیامت والے دن میں تواڈے اس کلمے نو اللہ اکبر اللہ پاک دی بارگاہ دے اندر، اللہ پاک دی عدالت دے اندر تواڈی نجات واسطے بطور برہان تے دلیل پیش کر دیواں گا۔ میں اللہ پاک دے سامنے تیری سفارش کروا
والا بن جاواں گا۔ چاچا کلمہ پڑھ لو تے مسلمان بن جو۔ اللہ دی قسم بخاری دی اندر اتوں تک الفاظ موجود نے، میرے سونے نبی نے فرمایا چل لوکاں نو نہ سناویں، مینوں کلے نو سنا، میرے کن وچ ہی کلمہ حق کہہ دے۔ پر ابو طالب دی قسمت ہار گئی، لوگاں نے تانا ماریا، لوگ کہن لگے ویکھی ابو طالب چودھری سردار ویکھی ساری زندگی تے پیو دادے دے دین تے گزار دیتی آ، کتے مرن لگے یتیم دا کلمہ نہ پڑھ لویں۔ اللہ میری توبہ، رشتہ داری تے برادری دی آر لے کے بہ گئے، لوگاں دے تانیاں نے ابو طالب دا بیڑا غرق کر دیتا۔ ابو طالب دی زبان دے آخری کلمے اے نے، کہندے لوگوں میں اپنے باپ دادے دے دین تے بہت ہو رہا، میں سونے نبی دا کلمہ نہیں پڑھ رہا۔ انج کہندیاں کہندیاں ابو طالب دی روح پرواز کر گئی ہے۔ میرے سونے نبی دیاں اکھاں دے وچوں آنسو تھمدے نہیں، میرے پاک پیغمبر نے دل اندر تہیا کر لیا، چاچا ابو طالب میرے نال بڑیاں محبتاں کردا سے، بڑیاں شفقتاں کردا سے، بہت بڑا میرا سپورٹر سے، بڑی میری ہیلپ کرنے والا، میرا ایک بازو بنیا ہویا سے، کسی معاملے اندر مینوں کوئی پریشانی نہیں سی۔ ہاں ہاں تیرے واسطے میں اللہ کولو بخشش تے مغفرت دی دعا کردا رہاں گا، دو گلاں یا تے اللہ تینوں معاف کر دین گے یا اللہ تیرے واسطے دعا منگن تو منع فرما دین گے۔ میرے پاک نبی نے جدوں اے بات کیتی آسماناں تو قرآن آیا، فرمایا ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا۔ او میرے سونے محبوبہ، نہ مومنا واسطے اے بات زیب دیندی ہے، نہ تواڈے واسطے اے بات لائے گے کوئی مشرک قریبی مشرک مر جائے، شرک کردا مر جائے، تسی او دے واسطے دعائے مغفرت نہیں کر سکدے، تسی او دے واسطے بخشش تے معافی دی درخواست نہیں کر سکدے۔ میرے پیغمبر دا دل ٹوٹیا تے پریشان، آسماناں تو قرآن دا نزول ہویا، انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین۔ میں دسنا چاہنا ابو طالب دنیا تو جا رہے ہیں، میرے پیغمبر دی ایڑی چوٹی دا زور تے کوشش ہے، حریص علیکم، اے جاندا میرا چاچا اللہ دی رحمت دا حقدار بن جائے، اللہ پاک دی جنت دا مستحق بن جائے۔ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ مسلمان دا کم نہیں نہ منے، جے قرآن حدیث بیان ہو جائے، مسلمان دا کم نہیں نہ منے، جے قرآن حدیث بیان ہو جائے۔ دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی کہ رائے راست ہر انسان ہو جائے، کنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے۔ اسے پاسے دی ہمیشہ ہے جت ہندی جیڑے پاسے دے ول رحمان ہو جائے۔ دیکھو دیکھو نبی محمد نہیں بگڑی سنوار سکدا، جھوٹ بول دینے غلط آخ دینے، کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا۔ عبداللہ بن ابی دا جان دے ہو، واقعہ بیان کرا ٹائم زیادہ لگ جائے گا۔ عبداللہ بن ابی دا جان دے ہو، نبی پاک جنازہ پڑھا دیتا، بلکہ دیکھو منافق دے گالے اندر اپنا کرتا اتار کے پا دیتا، کیویں اللہ عبداللہ نو بخش لوے، پورا زور پیغمبر نے لا دیتا۔ 70 وار جی آکے سنیا بخشنا نہیں، اللہ وچ قرآن سنا دیتا، اللہ وچ قرآن سنا دیتا۔ بھلا جن جہنم نو جاونا سی
او جنت کیویں کر اختیار سکدا جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا اوے نبی لیخ وچ میخ نہیں مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالاں دا ڈبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا جے کوئی کچے عقیدے دی نی اتے مشرک شرک دی کند اسار لے گا کوئی مواحد توحید دا بم پھڑ کے کوئی مواحد توحید دا بم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا گل سن والی جے گل سن والی جے بڈھا باپ شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیاں بوڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیاں پالا نہیں سی شعیب دا دل کردا چکھے لذتاں اس بہار دیاں پر انہوں کون پوچھے تو اے کی کرنا اے تا مرضیاں مالک مختار دیاں در اصل عقیدے دے کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں در اصل عقیدے دے کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں ابراہیم جے گودی چوٹ ٹر جاوے ان روگ نہیں شاہ ابرار سکدا جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا فرمایا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله فتوكل على الله ان اللہ يحب المتوکلین اللہ پاک دا قرآن کہندا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین کدی رب العالمین نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى الفاظ سے غور کرنا اللہ فرماتے لوگوں میرا پیغمبر میری وحی تو بغیر دین بیان نہیں کردا میرا پیغمبر میرے حکم تو بغیر مسئلہ بیان نہیں کردا ارے ساڈے پیغمبر ساڈے محبوب ساڈے پیر و مرشد رہبر و رہنما اللہ پاک دی مرضی نال دین بیان کردے نے اللہ پاک دی حکم نال اللہ پاک دی وحی نال بول دے نے پیغمبر زمین تے گل کر آسماناں تو قرآن بن جائے میرے سونے نبی دیاں اداواں دا ذکر قرآن اندر میرے سونے نبی دے جسمانی اعضاواں دا ذکر قرآن اندر میرے پاک نبی دے متھے دا ذکر قرآن اندر میرے سونے نبی دیاں اکھاں دا ذکر قرآن اندر میرے پاک نبی دے سینے دا ذکر قرآن اندر میرے سونے نبی دا قلب پاک دا ذکر قرآن اندر میرے پاک نبی دی کمر مبارک دا ذکر قرآن اندر اللہ دی قسم میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے ہتھاں مبارکاں دا ذکر قرآن اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے رخ مبارک دا ذکر قرآن اندر سبحان اللہ قد نرى تقلب وجهك في السماء فلنولينك اللہ اکبر میرے سونے نبی دے چہرے مبارک دا ذکر قرآن اندر میرے پاک نبی دی معراج دا ذکر قرآن اندر آقا دی ازواج دا ذکر قرآن اندر میرے سونے نبی دے صحابیاں دی تعریفاں قرآن اندر میرے پاک نبی دا نماز روزہ حج زکات دا ذکر اللہ پاک دے قرآن اندر ہے غرض کے نبی پاک دیاں اداواں دا ذکر اللہ دے قرآن اندر میرے سونے نبی دے جسمانی اعضاء
تھاواں دا ذکر قرآن اندر میں آخر تے اپنے دوستاں اپنے عزیزاں تے پراواں دی پر زور فرمائش دا اظہار کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا. میرے بھائی عبد الحی صاحب دی اللہ اکبر حکم دی تعمیل ہو جائے. اور بھی دوستاں ساتھیاں نے مینوں مجبور کیتا اور میں پیار تے محبت دی دعوت دینا چاہنا. سنو لوگو سنو کو اسی کس پیغمبر دی اطاعت و فرما برداری وال ساری دنیا نو دعوت دے رہا. آؤ ذرا پیار تے محبت نہ ساڈی دعوت ساڈے پیغام تے غور کرنا. اسی ساری دنیا دے لوگاں نو دعوت کدے وال دے رہے ہیں. توجہ کرنا کہ لب کو لیتا قرآن بنے, لب کو لیتا قرآن بنے, منہ بولیتا برہان بنے. وضحادہ سوہنا چہرہ ہے, وضحادہ سوہنا چہرہ ہے, واللیل سیاہی زلفان ہے. کون کرے تعریف ادی اد حامد ذل جلال. سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی تو لال. تکبیر اللہ جان مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مصطفیٰ. تکبیر محمد اقبال صاحب قصوری. سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی تو لال. اما حلیمہ نے جواب دیتا کمال کر دیتی. تو سچایا نا اے یتیم چوہا پر رب دیے تقسیم چوہا. تو سچا لے بال امیران دے تھانو بہو ہے مان جگیران دے. تو سچا لے بال امیران دے تھانو بہو ہے مان جگیران دے. محشر تک ہن نہ کوئی رلسی میرے اینا بختاں نال. سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی تو لال. پیار نال اچھی کہہ دے سبحان. سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی تو لال. جنو یتیم سمجھ کے تساں چھوڑایا منہ دولت پیچھے تساں موڑایا. ات سونا بے مثال ویے نالے آمنہ دا لال ویے. ات سونا بے مثال ویے نالے آمنہ دا لال ویے. مک گئی بھوک تے غربت ساری میں تے ہوگی مالا مال. سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی تو لال. نعرہ تکبیر اللہ, نعرہ تکبیر. عظمت صحابہ سیرت النبی حضرت مولانا حافظ رسول اللہ. اکھیاں ماذا غلبسر واللیل دسونے وال. اکھیاں ماذا غلبسر واللیل دسونے وال. لکدا چھپدا چن اسمانی ویخ کے حسن جمال. سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی تو لال. سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی تو لال. اللہ کریم کو دعا ہے اللہ مینوں تے تانوں سونے نبی دی سچی محبت نصیب فرمائے. جو کچھ بیان کیتا ہے اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.